لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ناز کر اپنی قسمت پہ تو اے نوع بشر، مصطفیٰ مل گئے اور کیا چاہیے. نبیاں چوں اونچی تیری شان کملی والیا، نبیاں چوں اونچی تیری شان کملی والیا. پڑھ کے میں دیکھیا قرآن کملی والیا، پڑھ کے میں دیکھیا قرآن کملی والیا. تیرے تے درود تے سلام پڑھ پڑھ کے، تیرے تے درود تے سلام پڑھ پڑھ کے تھکتی نہیں میری اے زبان کملی والیا، تھکتی نہیں میری اے زبان کملی والیا. تیرے بعد نبی کوئی دنیا تے آنا نہیں، تیرے بعد نبی کوئی دنیا تے آنا نہیں. اے ہو ساڈا دین تے ایمان کملی والیا. عزیزان گرامی قدر عزت و احترامات لائق حضرات علماء کرام، حضرت مولانا عبداللطیف صاحب، حافظ مطیع اللہ صاحب، حضرت مولانا غلام علی صاحب اور قاری عطا الرحمان صاحب، آج دی یہ پرخلوص دعوت میرے بڑے ہی محسن میرے بزرگ حاجی اختر حسین صاحب، انہاں دی پرخلوص دعوت دے اتے حاضری دا ایک بڑی پھر شرف حاصل ہو گئے. رب کریم میرا آنا تھوڑا آنا ساڈا ساریاں دا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. محبت نال ساری کہہ دو.
اے محافل اے مجالس جنہ دے اندر ذکر خدا ہوندہ ہے، ذکر مصطفیٰ ہوندہ ہے، اے بدبختاں دیاں نہیں ہوندیاں، اے خوش بختاں دیاں ہوندیاں۔ اگر کوئی بدبخت بھی انہاں چ آ کے بہ جائے تے انہاں دی برکت نال خوش بخت بن جاندے۔ اے مجلساں، اے مجالساں، اے محافل، اے بڑیاں خوبصورت نے اللہ دی نظر دے اندر، جتھے رب سونے دا ذکر ہوئے تے رب دے پیارے لاڈلے دا ذکر ہوئے۔ دیکھو نا کہ اسی ساڈا پتر ہے، کسے دا بیٹا ہے، وہ آندا ہے نا تے وہ دا یار دیکھ کے کہندا ہے تیرا پتر بڑا سونا ہے۔ پیو خوش ہوتا ہے کہ نہیں ہوتا؟ محبت نہ بولو۔ جنہوں اپنے پتر دی تعریف سن کے خوشی ہوتی ہے وہ بولو ہوتا ہے کہ نہیں ہوتا؟ تے جے اسی اس مجلس چ بیٹھ کے آکھیے کہ ربا تیرا یار بڑا سونا ہے، پتر دی تعریف کرو تے پیو خوش ہوتا ہے، تے جے رب دے پیارے لاڈلے حبیب دی تعریف کرو تے رب خوش نہ ہوئے گا۔ اس واسطے مایوس چہرے نہیں چاہیے، پٹ والے چہرے نہیں چاہیے، کیونکہ اے میرے سونے دے میلاد دا مہینہ ہے، اور جتھے میرے نبی دی ذات جس مہینے چ آئیے ساری کائنات دے کفر شرک بدعت ظلم دے بٹ نکل گئے نے، اس مجلس دے اندر بیٹھ کے کسی مومن دے چہرے تے بٹ ہونا نہیں چاہیے۔ مینوں بھائی انصر محمود صاحب کہندے سن پہ، ہن مینوں نظر نہیں آنے دے، کہندے سن پہ جی تسی سرکار دے میلاد تو لے کے سرکار دے وصال تک بیان کرنا ہے، اور انہاں دے ایک پانجے نے وہ کہندے سن کہ 4 گھنٹے بیان کرنا ہے، تو وہ دونوں ہی اتھے ہیں، وہ دونوں ہی اتھے ہیں۔ مینوں 4 گھنٹے کہہ کے آپ ہی توڑ گئے، دعا کرو کہ وہ بھی اتھے آئیاں تے پھر میں اگے بٹھا کے 4 گھنٹے کریں گا، تسی بہت توڑ جائے۔ تو باہر کیف یہ بڑی خوبصورت محفل ہے۔ میں جلدی دنال اپنی حاضری مکمل کرا گا، حضرت پیر صاحب کی تشریف لیان والے نے 11 تک ٹائم ہونے والا ہے۔ دیکھو آن والے دنیا دے بڑے آئے، شانہ بھی لے کے آئے، مقام عظمت رفعت بلندی سب کچھ لے کے آئے، پر جہو جہاں مکے چ آمنہ دا نال آیا ہے کوئی دوسرا اوہو جہاں آ نہیں سکتا۔ پھر دیکھو اللہ نے اپنے نبی دے نام نو، اپنے نبی دے ذکر نو ہر تھان دے ہر جگہ دے اپنے نام دے نال جوڑ چھڑیا، تاکہ کائنات دے اندر کتے بھی کدی بھی کوئی میرا نام لے تے پھر میرے سونے دا بھی نام نو لینا پڑتا۔ ہر تھان دے ہر جگہ دے جتھے رب دا نام سونے مصطفیٰ دا نام ہی ہوتے ہی ہے، ذکر خدا ہے تو ذکر مصطفیٰ بھی ہے۔ جناب آدم علیہ السلام نے اپنے دال اپنے لختے جگر کو آکھیا اے میرے بیٹے جدوں کو دعا کرے تو دعا رب کو لو کری، اور دعا دے اندر درود مصطفیٰ بھی پڑھی، میرے محمد کریم کے درود بھی پڑھی۔ پتر کہنے لگا ابا جی اے کون ہے جنہ دا نام لیندے پہ ہو؟ بابا جی آدم نے فرمایا بیٹا میں جنت تو دنیا چ آیا، میں جنت کے درختاں دے دروازیاں دے پتیاں دے حوضاں دے کناریاں دے رکھے ہوئے پیالیاں دے ہر تھاں دے جتھے ذکر خدا بیٹھے ہے اوتھے ذکر مصطفیٰ بیٹھے ہے۔ کوئی تھاں ایسا نہیں کہ جتھے کتے خدا کا ذکر ہوئے، ہر جگہ دے اندر رب کا نام لیے، مصطفیٰ کا نام لیے، تکبیر میں کلمے میں، نمازوں میں اذان میں، اے نام الہی سے ملا نام محمد۔ فرماتے تھے آدم کہ مجھے خود بڑی نے لکھا ہوا تو باب میرا نام محمد۔ جتھے خدا کا ذکر ہے اوتھے مصطفیٰ کا ذکر ہے۔
پھر ویکھو نا جدوں کوئی بندہ آندا ہے نا وہ آندا پہلا ہے اوندا ذکر بعد چ ہوندا ہے تذکرہ بعد چ ہوندا ہے تعارف بعد چ ہوندا ہے پر جدوں میرا سونا آیا ہے یہ آیا نہیں پر ذکر اور تذکرہ اور تعارف رب نے پہلے ہی زمین اتے بھیج دیا پہلے ہی تعارف موجود آؤ چلیے ذرا مکے دی تھوڑی جی سیر کریے مکے دے اندر تھوڑا جا ماحول دیکھیے کہ کہو جے سیدہ طاہرہ طیبہ اماں جان آمنہ میرے سرکار دی اماں جان اس ماں کو پاک ماں کوئی دنیا دے زمانے دے نہ پہلا ہوئیے نہ انہا دو بعد ہو سکے سب کو آلہ ماں سب کو پاک ماں سب کو عرفہ ماں سب کو اولا ماں اولا کیوں نہ ہوئے عرفہ کیوں نہ ہوئے پاک کیوں نہ ہوئے شان والی کیوں نہ ہوئے کہ وہ جو دامن دے اندر رب نے اپنا سب کو لاگنا نبی بھیجے سیدہ طاہرہ طیبہ اماں جان آمنہ وہ فرماندیا نے کہ جدوں اے رب دی امانت میرے کو آ گئی نا یہ دنیا تے نہیں آئی لیکن آن والی ہے کہ میں اپنے دن ویکھنیاں رات ویکھنیاں میری کیفیت تبدیل ہو جاندی ہر اعتبار کا سیدہ طاہرہ طیبہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے لگو میں رات نو ستیاں انو خواب آئے ایک تراز قد حضرت شریف دے آئے کہندے نے آمنہ فرمایا میں آکھیا بولو کہندے نے آمنہ اے جڑا تیرے کول آن والے اینو سید
احساس دو کہ محبت نہ بولتے رہو اے کون آیا جیدے آیا بہارا مسکرا پیا کھلے ہیں پھول تے گلیاں ہزارہ مسکرا پیا بڑی خوش بات سی ساچی سواری کملی والے حلیمہ ہاتھ جدوں لایا حلیمہ
अलैहि वसल्लम को मैं इंज नहीं कहता पिया, असी इंज गल नहीं करते, साडा अकीदा है जिदों तुसी दुरूद पढ़दे हो मैं दुरूद पढ़ना, तुसी दुरूद पढ़दे हो, फरिश्ते आ जाते ने उस दुरूद पाक नूं कपड़े दे अंदर लपेट लेंदे ने, खुशबुआं लांदे ने, आका दे रोज़े ते जांदे ने, चाह दे नाल लेके
تو تر جاؤ سکوے دے بچہ مل جائے گا مینوں آگے 4 گھنٹے تحیت تقریباً تا گھنٹہ ہو گیا تو تسی پریشان بالکل نہیں ہونا ٹھیک ہے نا انشاءاللہ آپ کو اڈا کرا سوٹ کر
اللہ تعالیٰ تہاڈا آنا ساڈا سارا دا آنا قبول فرمائے۔ سرکار دے بوئے کو شاید کہتے نا بڑا مشہور کلام ہے، تسی بار بار سن رکھیا ہوئے گا، کدی اٹھدی سی کدی بہندی سی کدی بہندی رہندی سی، انہوں کوئی نہ کول بٹھاندا سی، انہوں کوئی نہ نال رلاندا سی، انہوں کوئی نہ کول بٹھاندا سی، انہوں کوئی نہ نال رلاندا سی، وہ دی ڈاچی سب تو ماڑی سی، اس ڈاچی دی جڑی دائی سی وہ نام حلیمہ دائی سی۔ آخر وچ مکے آئی سی جتھے آ کے وہ پچھتائی سی، ہر بوا اس کھڑکایا سی، انہوں خیر کسی نہ پایا سی، جدوں سارے پاسیوں رہ گئے سرکار دے بوئے بہ گئے۔ مدنہ کیا تو سبحان آخر وہ بوا ملے آئے جتوں خالی کوئی نہ ملے آئے، رحمت کا جھولا چلے آئے، سرکار کا بوا کھلے آئے۔ ایک باندھی باہر آئیے، دائی والے چھاتی پائیے، انہوں باہوں نپ اٹھایا ہے، پہلے نال سینے دے لایا ہے، کہندی آ تینوں نال لے جاواں میں ایک نوری مکھ بکھاواں میں، آ تینوں نال لے جاواں میں ایک نوری مکھ بکھاواں میں، ساڑے ویڑے وہ چن چڑھے آئے جگہ چن میں بھی کلمہ چلی نال حلیمہ دائی ہے، چلی نال حلیمہ دائی ہے، سونے بس جھاتی پائی ہے، دل پھڑ کے اپنا بہ گئی سرکار تک بھی بہ گئی۔ اج جا گیا وقت حلیمہ دا، ملیا لجپال یتیمہ دا، اج جا گیا وقت حلیمہ دا، ملیا لجپال یتیمہ دا۔ پیدوری آپ سنا دیئے نارے صدقے باری جان دیئے، پر ساج دیاں جو دائیاں نے چل کول حلیمہ آئیاں نے آکھن تو باہر آندی نہیں، سانو تو مکھ بکھاندی نہیں، کتوں کھانی ہے کتوں پینی ہے، بولی حلیمہ دائیاں نو خیریت کچھا آئیاں نو، نہ میں باہر آندیاں نہ توانو مکھ بکھاندیاں، بس بیڑے وچ گھوم لیندیاں، جدوں مینوں بھوک لگ جاندی ہے سرکار دا منہ چوم لیندیاں، سرکار دا محبت نہ بولو چوم لیندیاں، اے بھی آ گیا آزاد زیوکار بھی آ گئی، آقا دے بوئے تے دستک دیتی ہے، پوچھیاں کونے آکھیاں میں حلیمہ سعد قبیلے دیاں، کہندیاں نے سیدہ آمینہ کدھر آئیے، آکھیاں میں بچے واسطے آئیاں، تیرے گھر سنیا بچے سیدہ طاہرہ طیبہ، اماں جان آمینہ بول کے کہندیاں نے ہاں بچہ
ماں مسکرا دے آکھیا ہے گا آمینہ پہلا تو دسنا تو تیری کی تیرے کول میں ہوں چھڑیا کیے میں دے جہانا دی دولت نو اپنے نال لے چلیا میں جہانا دے قیمتی موتی نو اپنے نال لے چلیا جڑا رب دا پیارا ہے جڑا رب دا لاڈلا ہے جڑا رب دے خزانے دا اکیلا ہے تنہا ہے جدوں میرے آقا دی ولادت با سعادت ہوئی ہے ولاد ہوئے یمن دے اندر قادمی ہے وہ اپنے بت دے سامنے پوجا کر دے پے او دے بت وچوں ایک آواز آن لگ پئی ہے او میری پوجا کرنے والیا جا مکے تر جا او تے جہانا دا سردار آیا ہے جدے نال پتھر بھی کلام کرن گے جدے نال جانور بھی کلام کرن گے جدے نال درخت بھی کلام کرن گے او بڑا حیران ہو گئے اسی اسناد آسمان اول اے دی نگاہ اٹھنی ہے ایک نور چمک گئے او نظر آنے او دی بیٹی جڑی اللہ جے معذور ہے او بھی اس نور نو ویکھ دیے او بھی اس آواز نو سن دیے او کہندی ہے اللہ اے جڑا نور چمکدا پیا ہے تینوں اس نور دا آواز دے مینوں صحت مند کر دے میری معذوری نو دور کر دے اسی اسنان دے او آدمی اپنی بیٹی کو لاندے او دی بیٹی جڑی اٹھ نہیں سی سکدی اٹھ کے بہ جاندی ہے تر نہیں سی سکدی ترن لگ پیندی ہے پوچھ دے اے پیلے ہوئے بیٹی کہندی ہے بجان جڑی آواز تساں سنیے او میری سنیے جڑا نور تساں چمکدا ویکھے او میری چمکدا ویکھے آپا جان میں دعا کیتی ہے اللہ اس نور دے صدقے نال
مثال او دا تذکرہ تے مثال اللہ دی قسم لگا جدو ذکر مصطفیٰ ہوئے تذکرہ مصطفیٰ ہوئے آقا دا ذکر ہوئے دل کر دے بولی جاؤ بولی جاؤ بولی جاؤ گلا ساتھ دینا دے جسم ساتھ دینا دے دل دی چاہ گئے فدا دا ابی و امی یا
سال میں وہ توبہ کرتا اور جڑی اچھی گفتگو ہوئی رب کریمی نے تو سارے وہ دے عمل دی توفیق عطا فرمائے یار زندہ صحبت باقی زندگی رہی تو پھر ملاقات ہوئے گی وما علینا الا البلاغ